بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما۔ آمنت بالله صدق الله العظيم۔ آؤ لوگو سنو جیڑا آمینہ دا لال، دنیا تے ہویا او دا چرچا کمال۔ آؤ لوگو سنو جیڑا آمینہ دا لال، دنیا تے ہویا او دا چرچا کمال۔ شان کی میں دسا سونا کنا سونا ہے۔ آؤ لوگو سنو جیڑا آمینہ دا لال، دنیا تے ہویا او دا چرچا کمال۔ نام آیا آقا دا تے جانا باریاں، نبی دے صحابہ لائیاں انجیاریاں۔ نام آیا آقا دا تے جانا باریاں، نبی دے صحابہ لائیاں انجیاریاں۔ امت دا انا کسے کیتا نا خیال، امت دا انا کسے کیتا نا خیال۔ دنیا تے ہویا او دا چرچا کمال۔ آؤ لوگو سنو جیڑا آمینہ دا لال، دنیا تے ہویا او دا چرچا کمال۔ رب نے بھیجیا جبریل آیا ہے، پیر چوم چوم کے تے جگایا ہے۔ رب نے بھیجیا جبریل آیا ہے، پیر چوم چوم کے تے جگایا ہے۔ اقصا وچ امام پیچھے نبیاں دی قطار، اقصا وچ امام پیچھے نبیاں دی قطار۔ دنیا تے ہویا او دا چرچا کمال۔ آؤ لوگو سنو جیڑا آمینہ دا لال، دنیا تے ہویا او دا چرچا کمال۔ انعام سن اے ہو جیا آیا کوئی نہ
رب نے بنایا کوئی نہ انعام سونے ایہو جیاں آیا کوئی نہ آنا کتھو رب نے بنایا کوئی نہ امت نے جانا جنت وچ آقا نال امت نے جانا جنت وچ آقا نال دنیا تے ہویا او دا چہرہ کمال آؤ لوگو سونو جیڑا آمینہ دا لال دنیا تے ہویا او دا چرچا کمال ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے ہون میرے دوستو بھائیوں بزرگوں قابل احترام عزت دلائے اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے اسانو اشرف المخلوقات بنایا پھر اس مالک دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے اسانو امام الانبیاء دا امتی بنایا پھر اس مالک دا بہت بڑا احسان ہے جس اللہ نے سانو مسلمانہ دے گھراں دے اندر پیدا فرمایا پھر اس مالک دا بہت بڑا احسان ہے جس اللہ نے دنیا دی بھیڑ دنیا دے لالچ تمے تو ہٹا کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں انسان ہوندے ناتے غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین اپنے نیک بندیاں دی ایک خوبی بیان کی تھی کہ میرے بندے میرے سامنے عبادت کردے نے چکدے نے اور جدو بھی کوئی جاہل مل جائے ادھر بحث نہیں کردے بلکہ انہوں سلام کہہ کے گزر جاندے نے انہوں جدو بھی تسی ویکھو گے کتے سجدی اندر پاؤ گے کتے رکوع اندر پاؤ گے اور اللہ دا فضل تلاش کرتے ہوں گے میرے بندے میرے سامنے رو رو کے گریہ زاری کرتے نظر آن گے آنسو بہاندے نظر آن گے کہ یا اللہ اسانو جہنم دے عذاب تو بھی محفوظ رکھی جہنم دیاں سختیاں تو بھی محفوظ رکھی جہنم دے راستے تو بھی محفوظ رکھی توجہ کرنا غور کرنا آج دا عنوان میرے کوئی دوست نے سعودی عرب اندر انہاں دی خصوصی فرمائش دے بیان کیتا جا رہے ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دی سب تو عظیم ہستی دے عظیم آنسو پیغمبر امام کائنات سارے نبیوں دے امام سردار پھر ساری کائنات دے رحمت للعالمین پھر خاتم النبیین دے باوجود کئی ایک ایسے مقامات نے جتھے عظیم ہستی دے عظیم آنسو گرے نے قیمتی نبی دے قیمتی آنسو گرے نے امام کائنات دی آنکھاں برسیاں نے توجہ کرنا غور کرنا
میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ. اللہ پاک میرے سمیت اساں ساریاں نو عمل دی توفیق نصیب فرمائے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے ہیں وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دی دنیا کے اندر بسنے والے لوگوں نے اعلان فرما دے وہ اللہ تعالیٰ دے او بندے جڑے رب دے سامنے رون والے اللہ دے سامنے گڑ گڑان والے. وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما. اپنے پالک نو راضی کرنے واسطے کدے سجدے دی حالت اندر ملن گے کدے رکوع دی حالت اندر ملن گے. والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. ہر وقت روندے نظر آن گے اکھاں دے وچ آنسو نے تے وجہ کیا ہے اللہ دے عذاب تو ڈرتے پے نے میدان معاشر تو ڈرتے پے نے قیامت دیاں سختیاں تو رو رہے نے اللہ دے سامنے گڑ گڑا رہے نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھاں کتے کتے برسیاں. توجہ کرنا غور کرنا. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول حضرت جبرائیل آئے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھا حضرت جبرائیل دا رنگ بدلے ہیں. حضرت جبرائیل بڑے پریشان نظر آ رہے ہیں. امام کائنات نے فرمایا یا جبرائیل جدو بھی تیرے میرے کو آیا کردا سے جدو بھی میرے کول آیا کردا سے تیرے چہرے تے مسکراہٹ ہویا کر دی بڑا خوش ہویا کردا سے بڑا راضی ہویا کردا سے. اے جبرائیل اج آیا میں بلا دس تے سینا کا دیاں پریشانیاں نے کیوں تیرے رنگ اڑ گئے نے خیر تے ہے وے نا. حضرت جبرائیل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرض کردے نے سونیا میں جہنم نو ویکھ کے آیا وا میں جہنم نو ویکھ کے آیا وا اس وجہ تو میرے رنگ ہی بدل گئے نے. حالانکہ جبرائیل نے تے جہنم اندر نہیں جانا. جبرائیل تے نوری ملائکہ دے سردار نے جبرائیل تے نبیاں دے قاصد نے جبرائیل تے نبیاں دے پیغام رساں نے جبرائیل تے اللہ تعالیٰ دے برگزیدہ فرشتے نے. اے دے باوجود حضرت جبرائیل بڑے پریشان نے. حضرت جبرائیل دے رنگ اترے ہوئے نے. آقا فرماتے ہیں جبرائیل پھر دس نہ جہنم جو ویکھ کے آئے جہنم دی کیفیت مینوں بیان کر دے. حضرت جبرائیل نبی پاک صلی اللہ علیہ وسلم نو عرض کرتے نے سونیا اللہ تعالیٰ نے حکم جاری فرمایا جہنم نو جلایا جائے. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جہنم نو فرشتہ نے جلانا شروع کر دیتا. اے دی اندر آگ دا پامبڑ مچانا شروع کر دیتا. آگ بلدیاں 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 حتیٰ کہ جہنم دا رنگ سرخ ہو گیا. پھر اللہ تعالیٰ نے فرمایا پھر آگ جلائی جائے. جدو دوسری مرتبہ آگ جلائی گئی
جدو دوسری مرتبہ اگ جلائی گئی، اگ بلدیاں بلدیاں اتنی دیر اگ جلدی رہی حتیٰ کہ جہنم دا رنگ سفید ہو گیا۔ پھر اللہ تعالی نے حکم فرمایا اگ پھر جلائی جائے۔ جدو تیسری مرتبہ اگ جلائی گئی، اگ دے پامبڑ مچ دے رہے، وقت گزردیاں حتیٰ کہ جہنم دا رنگ سیاہ ہو گیا، کالیاں راتاں تو بھی سیاہ ہو گیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی اے جہنم اللہ نے اپنے اللہ تعالی نے اے جہنم نو جناب ظالماں واسطے بنایا، بدکاراں واسطے تیار کیتا ہے، شرابیاں واسطے تیار کیتا ہے، جوے بازاں واسطے تیار کیتا ہے، حسد کرنے والیاں واسطے تیار کیتا ہے، ہمسایاں نو ذلیل کرنے والیاں واسطے تیار کیتا ہے، ماں باپ دے نافرماناں واسطے تیار کیتا ہے۔ اے جہنم تو اللہ تعالی نے قاتلاں واسطے تیار کیتا ہے، اے جہنم تو اللہ تعالی نے تیاں دے حق کھان والیاں واسطے تیار کیتا ہے، اے جہنم تو اللہ تعالی نے ہمیشہ جھوٹ بولن والیاں واسطے تیار کیتا ہے، اے جہنم تو اللہ تعالی نے آپ تول اندر کمی پیشی کرنے والیاں واسطے تیار کیتا وے۔ سونیا میں جہنم نو ویکھ کے آیا وا، امام کائنات جی اگر جہنم دے اندر ایک سوراخ ہو جائے، ایک سوراخ ہو جائے، اتنا سوراخ جویں سوئی ہویا کر دیے، سوئی دے برابر اگر دنیا مل سوراخ ہو جاوے، اے ساری دنیا جل کے راکھ ہو جائے، ساری دنیا جل کے راکھ ہو جاوے، کسے دے پلے بھی کچھ نہ رہے۔ سونیا اگر اے بھی نہ ہوئے، صرف جہنم دا دروگا اس دنیا والا اپنی نظر پا لوے، اتنی گندی شکل ہے اے دی، اتنی کرونی صورت ہے اے دی، اتنی خوفناک شکل ہے اے دی، اگر آسمان تو زمین والے چاک لوے جہنم دا دروگا، اگر آسمان تو زمین والے چاک لوے سونیا، اے ساری دنیا تے جناب نہ سور پھونکن والے فرشتے تو پہلا موت آ جائے، ساری دنیا خوف دی وجہ تو ہی مر جاوے، خوف دی وجہ تو ہی جناب نہ دنیا تو رخصت ہو جاوے، اتنا خوفناک جہنم دا دروگا وے سونیا۔ ایتھے ہی بس نہیں، جڑیاں جہنم دے اندر اللہ تعالی نے جہنمیاں واسطے ہتھکڑیاں بنائیاں نے، جہنمیاں واسطے زنجیر بنائے نے، جہنمیاں واسطے توق بنائے نے۔ اے میرے محبوب پیغمبر جی اگر ایک زنجیر دی ایک کڑی، زنجیر دی ایک کڑی اگر کسی مضبوط پہاڑ تے رکھ دی جائے، یہ مضبوط پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاوے، مضبوط پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاوے۔ سونے جہنم تو اللہ تعالی نے تیار کیتا ہے، او دے اندر ایسی اگ تیار کی تھی ہے جدو جہنمی جہنم اندر جان گے انہاں دے چہریاں نو چلس کے رکھ دے گی، اے چمڑی ساری اکھیڑ دے گی حتیٰ کہ ہڈیاں دا ٹانچہ نظر آن لگ جائے گا۔ اللہ پھر دوبارہ جسم دے گا، پھر جہنم دی اگ انہوں کھا جائے گی، اللہ سہبارہ جسم دے گا، پھر جہنم دی اگ انہوں کھا جائے گی۔ اللہ تعالی نے ایسی اگ تیار کی دیئے الَّتِي تَتَّلِعُ عَلَى الْأَفْئِدَةِ، جڑی اگ دلان تے وار کرے گی، جڑی اگ دلان تے وار کرے گی۔ اے جناب جبرائیل نے تکیا امام کائنات دی اکھاں برسی جا رہی ہیں، میرے پیغمبر زاروں کے دار ہوئی جا رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حالانکہ میرے پیغمبر تے نبیاں دے امام نے، میرے پیغمبر تے جنت دے سردار نے، پھر میرے پیغمبر دے قیمتی آنسو کیوں بہ گئے؟ حضرت جبرائیل واپس چلے گئے، بڑی دیر نبی پاک روندے رہے، بڑی دیر آقا ایک ہی جملہ دہراندے رہے، اللہم امتی اللہم امتی۔ اوے نبی دیو امتیو، او کیڑا گناہ ہے جڑا ساڈے اندر نہیں پایا جاندا، وہ کیڑیاں غلطیاں نے جڑیاں ساڈے اندر نہیں پائیاں جاندیاں، وہ کیڑیاں خطاواں نے جڑیاں اسی نہیں کر بیٹھے۔ پر میں صدقے قربان جاواں اسی تے نبی دی لاج نہیں رکھی، پر کملی والی سرکار رون لگ گئے۔ امام کائنات نو اپنا فکر نہیں ہے، کیونکہ نبی پاک دے جنت دے سردار نے میرے پیغمبر نو انہاں امتیاں دا فکر ہے، انہاں گنہگاراں دا فکر ہے، انہاں سیاہکاراں دا فکر ہے، انہاں خطاکاراں دا فکر ہے۔ بڑی دیر میرے مصطفیٰ روندے رہے اور فرمائی جا رہے ہیں اللہم امتی اللہم امتی۔ یا اللہ میری امت دا کی بنے گا؟ میری امت تے بڑی نازک ہے، میری امت دے وجود تے ثقافت نہیں جہنم دیاں ہتھکڑیاں برداشت کر سکن، میری امت دے جسم تے ثقافت نہیں جہنم دی اگ نو برداشت کر سکن، میری امت دا وجود تے ثقافت نہیں جہنم دا توق برداشت کر سکن۔ اللہم امتی۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے نے
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے نال نے امام کائنات بازار اندر جا رہے نے تے نبی پاک دے کچھ صحابہ آپس اندر گلاں کردے ہنس رہے نے کہہ کے لگا رہے نے تے میرے پیغمبر دی اکھاں برسی جا رہی سن امام کائنات جدوں انہاں دے کولوں گزرے آقا فرماندے نے ہوئے میرے صحابہ اگر تسی جہنم دے احوال نو جان لو اگر تسی جہنم دی حقیقت نو جان لو پھر بہتا روو تے تھوڑا ہسو پھر بہتا روو تے تھوڑا سو دوسری حدیث امام کائنات فرماتے ہیں میرے صحابہ اگر جہنم دا تانوں پتہ چل جائے یا جو میں ویکھ کے آیا وا اگر تسی جان لو پھر تہاڈیاں اکھاں جان سویاں سو ہوے تہاڈے چہریاں تے مسکراہٹ ہی نہ آوے اے جڑا کھانا کھاندے جے اس کھانے اندر بھی تانوں لذت محسوس نہ ہوے اے جڑے پھل کھاندے جے انہاں پھلاں اندر بھی تانوں لذت محسوس نہ ہوے اے جڑا تسی مسکراندے جے اس مسکرانے نو وی تسی چھوڑ دیو اتنا خوف تہاڈے دلاں تے آ جائے اتنا اللہ دا روب داری ہو جاوے حتیٰ کہ تسی اپنی بیویاں تے بستریاں تے جانا بھی چھڑ دیو اللہ دے ڈر دی وجہ تو جنگل بیاں باول دوڑ جاؤ جنگلاں دی طرف نس جاؤ پھر مٹی چوک چوک کے اپنے سیرا اندر پاؤ نالے رو رو کے آکو اللہ جہنم تو بچا لوی اللہ جہنم تو بچا لوی اللہ جہنم دیا سختیاں تو بچا لوی اے نوجوانو ساڈی اکھ وچ کدے آنسو نہیں آیا اسی گنہگار بھی ہاں سیاہکار بھی ہاں خطا کار بھی ہاں اللہ دے باغی تے نا فرمان بھی ہاں پر کملی والی سرکار روئی جا رہے نے آپ فرماتے نے اللہم امتی اللہم امتی حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں جیسی جنگل اندر چلے گئے میں نبی پاک دے نال سا امام کائنات نے ویکھیا انساناں دی ٹانچے پے نے انساناں دی ہڈیاں پیاں نے کھوپڑیاں پیاں نے نال ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تک دے نے آقا فرماتے نے اوئے ابو ہریرہ اے ہڈیاں ویکھ رہا میں جی ویکھ رہا وا اے کھوپڑیاں ویکھ رہا میں جی ویکھ رہا وا ابو ہریرہ انہاں کھوپڑیاں نو اپنے تے بڑا مان سی کتے چہرہ سجاندیاں سجاندیاں عمراں گزر گئیاں کتے دماغ چلاندیاں چلاندیاں عمراں گزر گئیاں کتے حرام کماندیاں کماندیاں عمرہ گزر گئیاں اے ابو ہریرہ اج جنہ ہڈیاں نو لوگ ٹھڈے مار کے گزر رہے نے انہاں ہڈیاں نے کدے چہرے تے مٹی نہیں سی آن دتی انہاں ہڈیاں نے کدے زلفاں مٹی اندر نہیں سرڑن دتیاں ابو ہریرہ ویکھ رہے ہیں نا اے ہڈیاں جنہ نو لوگ ٹھڈے مار کے گزر رہے نے اے ہڈیاں اپنے اوپر ناز کریا کردیاں سن میں بڑا دلیر ہاں میں بڑا بادشاہ ہاں میں بڑا طاقتور ہاں اے ابو ہریرہ اے انہاں دے ٹانچے ویکھ رہے ہیں نا جی ویکھ رہے ہیں ابو ہریرہ اے ٹانچے بڑا سونا لباس پہنے کرتے سن بڑا پیارا لباس پہنے کرتے سن انہاں نو اپنے وجود تے بڑا مان ہویا کردا کتے مٹی لگ جانی انہاں اگلے بندے نال جھگڑ پینا لڑ پینا میرے صاف کپڑے خراب کر دیتے نہیں ابو ہریرہ ویکھ رہے ہیں نا اج عام تو عام بندہ غریب تو غریب بندہ بھی ٹھڈے مار کے گزرے ہے اے ابو ہریرہ اے ندی گندگی پئی ویکھ رہے ہیں نا جی ویکھ رہے ہیں ابو ہریرہ انہاں نے کدے نہیں سی سوچیا حلال کمائیے یا حرام کمائیے انہاں حرام کرایا لوکاں دا حق کھایا کھان دے بعد چند منٹاں یا گھنٹیاں دے بعد اے پخانے دے ذریعے باہر آ گیا حرام تے نکل گیا پر نامہ اعمال سیاہ ہو گیا نامہ اعمال کالا ہو گیا اے ابو ہریرہ کدے بھی اپنی جدڑی تے مان نہ کری حضرت ابو ہریرہ بیان کرتے نے میریاں ہچکیاں بج گئیاں میں زاروں کی تاروں لگ گیا کملی والے نے میرے ول ویکھیا نبی پاک دی امی اکھاں برس گئیاں پیغمبر نے سینے نہ لایا آقا فرماتے نے ابو ہریرہ آخرت دی تیاری کر آخرت دی تیاری کر میں جامعہ تعلیم القرآن اندر آنے والے میں محبت دل سوال کرنا چاہنا وا حرام کمان والے ہو آخرت دی کی تیاری کی دیجئے دودھ وچ پانی پان والے
والے ہو آخرت دی کی تیاری کیتی جے 2 نمبر سودا بیچن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے دھیاں دے حق مارن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے یتیماں دیاں زمیناں تے قبضے کرن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے ہر وقت غیبت کرن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے ہر وقت جھوٹ بولن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے اپنے بازاراں دی جگہ کام کرن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے لوکاں دے پانی بند کرن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے غیبت تے چغلی کرن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے بڈھڑے ماں باپ نو دھکے مار کے گھروں کڈن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے اپنے ماپیاں نو پوریاں پان والے ہو آخرت دی کی تیاری کیتی جے اللہ دے گھر تو دور رہن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے زنا کرن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے شراباں پین والے ہو آخرت دی کی تیاری کیتی جے ہر وقت گانے سنن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے فلماں ویکھن والے ہو آخرت دی کی تیاری کیتی جے نیٹ دے پیکج لان والے ہو آخرت دی کی تیاری کیتی جے اوے میرے یارو نبی پاک دی سنت تے روزانہ اس طرح پھران والے ہو نبی پاک دی سنت دا روزانہ قتل کرن والے ہو نبی پاک دی سنت گدیاں نالیاں دے اندر بہان والے ہو آخرت دی کی تیاری کیتی جے جس نبی دی تو قدر نہیں کیتی جس نبی دا تو مول نہیں پایا او نبی روئی جا رہے نے تے فرمائی جا رہے نے اللہم امتی اللہم امتی بابا کا یا اللہ اس میری گنہگار امت دا کی بنے گا اس میری سیاہکار امت دا کی بنے گا اس میری خطا کار امت دا کی بنے گا سچ فرمایا مالک کائنات نے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما جڑے رب دے بندے نے جہنم دے واقعات سن کے انہاں دیاں اکھاں اور رو رو کے آمدے نے اللہ عذاب جہنم ان عذابها کان غراما اللہ اس جہنم دے سخت عذاب تو سانو محفوظ رکھنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قیمتی نبی دے قیمتی آنسو امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کس موقع دے میرے پیغمبر دی آنکھاں برسیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر مدینہ منورہ دے اندر چلے گئے جدو سونے پیغمبر مدینہ منورہ اندر چلے گئے نے مکے والیاں نو پتہ چلے آوے انہاں نے سوچیا آج حملہ کر دئیے آج نبی پاک نو ختم کر دئیے دے بہترے جویں دیر کران گے اوویں موقع ہاتھ وچوں نکل جائے گا انہاں نے لشکر تشکیل دیتا وے اے چلدیاں بدر دے مقام تے آ گئے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات بھی بدر دے مقام تے آ گئے ادھر میرے پیغمبر دے لشکر اندر 313 یار نے ادھر 1000 دا لشکر ہے تے مکے دے چودھری نعرے ماری جا رہے نے اج دے بعد مکے دیاں جیلاں ہون گیاں محمد قیدی ہوئے گا اج دے بعد مکے دے بازار ہون گے ابو بکر تے عمر نو کسیٹیا جائے گا اج اسلام دا نام ختم کر دیتا جائے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات کھڑے ہو گئے صحابہ ستے ہوئے نے رات دا خندیرا چھایا ہے میرے محبوب پیغمبر نے مصلی بچھا لیا حضرت ابو بکر صدیق قریب نے نبی پاک نے ہاتھ اٹھائے میرے محبوب پیغمبر نے 2 نفل نماز پڑھی نماز پڑھن دے بعد نبی پاک نے دعا کی تھی جدو آمینہ دلال نے دعا کی تھی اتنا روئے میرے مصطفیٰ اتنا روئے میرے مصطفیٰ آقا فرماندے نہیں اللہ اے میرے 313 یا اللہ اگر آج ختم ہو گئے آج دے بعد تیری توحید دا نام لین والا کوئی نہیں ہوئے گا آج دے بعد اسلام دا پرچم بلند کرنے والا کوئی نہیں ہوئے گا حتیٰ کہ آسمان تو آواز سونیا میں اللہ کا دار فرشتیاں دا لشکر بھیج دینا میرے پیغمبر پھر بھی روئی جا رہے ہیں اللہ نے پھر فرمایا جبرائیل جلدی جا میرے مصطفیٰ نو حوصلہ دے میں اللہ 3000 فرشتے بھیج دیاں گا کملی والی سرکار پھر روئی جا رہے ہیں اللہ کو مدد طلب کر رہے ہیں آسمان تو آواز دے جبرائیل جانا میرے مصطفیٰ رو
رہے نے, میری سرکار رو رہے نے, کملی والے دیاں اکھاں برس رہی نے. اے جبرائیل میرے پیغمبر نو کہہ دے میں اللہ 5000 فرشتیاں دا لشکر بھیج دیاں گا. امام کائنات پھر بھی روئی جا رہے نے. اللہ نے آکھیا سونیا صرف فرشتے ہی نہیں بھیجاں گا, میں اللہ آپ بھی تہاڈی مدد کراں گا. پھر بھی نبی پاک روئی جا رہے نے, حتیٰ کہ پیغمبر دے کندھیاں تو کملی زمین تے گر گئی. حضرت صدیق نے چادر اٹھائی نبی پاک دے کندھیاں تے کی دی, نالے صدیق رت کر دے سونیا بس کر دے وہ, بس کر دے وہ, مینوں ڈر ہے کہ انج نہ ہوے تہاڈی دعا لمبی کرم دی وجہ تو اللہ خود ہی بدر دے مقام تے نہ آ جائے, اللہ خود ہی بدر دے مقام تے نہ آ جاوے. پھر اللہ نے انج فتح نصیب فرمائی ہے, 70 کافراں نو جہنم واصل کر دیتا, 70 کافراں نو قیدی بنا لے آوے. جدوں قیدیاں نو لے کے مدینے آ گئے, امام کائنات نے مشورہ کیتا. حضرت صدیق اکبر عرض کرتے نے سونیا انج کرو نا, اسلام اجے کمزور ہے, اسلام کول دولتاں کوئی نہیں, انہاں دے کول فدیہ لے آ جائے, انہاں دے کول پیسے لے جاوے, انہاں نو آزاد کر دیتا جائے. ہو سکدا وے پیسے ساڈے کام آ جان گے, انہاں دے وچوں بعد اندر کوئی اسلام قبول کر لے. نبی پاک نے فدیے دا اعلان کیتا وے. انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر دا داماد ابو العاص بھی موجود ہے. ہاتھ کڑیاں لگیاں نے, کملی والے نے اے نہیں آکھیا آپ تے میری زینب دا خامد چھڑ دے وہ, آپ تے زینب دا خامد میرے گھر بھیج دے وہ. امام کائنات نے ویکھیا ابو العاص نو ہاتھ کڑیاں لگیاں نے, بڑے بڑے کافراں نو ہاتھ کڑیاں لگیاں نے. پیغمبر نے فدیے دا اعلان کیتا ہے تے جدوں مکے وچ پتہ چلیا ہر گھر وچوں پیسے آ گئے, ہر گھر وچوں دولتاں آ گئیاں. سیدہ زینب نے نظراں ماریاں نے, گھر اندر دولتاں کوئی نہیں, گھر اندر پیسے کوئی نہیں. پھر انج کر کے گل وچ ہاتھ ماریا, گل دے اندر ہار ہے. اے ہار کیڑا وے جدوں سیدہ زینب دلہن بنیاں سن, اے ایرانی ہار سی سیدہ خدیجہ دا. جدوں سیدہ زینب دلہن بنیاں سن, اج سیدہ خدیجہ نے اپنے گل وچوں ہار اتارے ہے, اپنی بیٹی زینب دے گل اندر پہنا دیتا. نی زینب اے گل دا ہار تینوں ماں دی یاد دلاندا رہے گا, ماں دی یاد دلاندا رہے گا, ماں دی طرفوں تحفہ ہے. سیدہ زینب نے ہار اتاریا, تھیلی اندر پایا تے جان والے نو آکھیا جان والے آ میرے پیغمبر نو پیغام دیوی, میرے کول پیسے کوئی نہیں سن, میرے کول دولت کوئی نہیں سن, فدیہ تھوڑا ہوے یا بہتا ہوے قبول کرے آجے. انج کر کے نبی پاک فدیہ دے جا رہے نے, لوکاں نو آزاد کرتے جا رہے نے. ادھر ایک تھیلی آ گئی, انج کملی والی سرکار نے تھیلی دا منہ کھولیا, اے دی اندر میرے پیغمبر نے ہاتھ پائے نے. امام کائنات نے ہار باغے نکالیا, انج پیغمبر نے نظراں ماریاں تے سیدہ خدیجہ یاد آ گئیاں, سیدہ خدیجہ یاد آ گئیاں. میرے محبوب پیغمبر فرماندے نے اے ہار کیدا آیا سونیا, سیدہ زینب نے بھیجیا ہے. آپ فرماندے نے ہاں ہاں مینوں یاد ہے, جدوں زینب نو رخصت کرن لگا سا خدیجہ نے اپنے گل دا ہار اتار کے سیدہ زینب دے گل پا دیتا سی. اوے میرے صحابہ بس مصطفیٰ رون لگ گئے. نبی پاک نو سیدہ خدیجہ دی یاد آ گئی. امام کائنات فرماندے نے اوے میرے صحابہ اے تے میری بیوی نے تحفہ دیتا سی میری بیٹی نو. اے میرے پیارے صحابہ اگر اجازت ہوے جے تسی اجازت دے ہو میں ہار واپس کر دیواں, کیونکہ تیاں نو دتیاں چیزاں ماپے واپس نہیں لیندے, تیاں دا جہیز ماپے واپس نہیں دیا کردے, تحفہ تے کدے بھی واپس نہیں لیا کردے. اجازت ہوے میں اپنی سیدہ زینب دا ہار واپس کر دیواں. صحابہ دی اکھاں ڈل پیاں, سونیا جویں تہاڈی مرضی کر لو, سونیا سی اوویں راضی جویں تسی راضی. نبی پاک نے ابو العاص نو بلایا, اے ہار لے جا, ایک میرے نال وعدہ کر لا جدوں مکے جاویں میری بیٹی زینب نو مدینے بھیج دینا. ابو العاص نے وعدہ کر لیا ہے. جدوں مکہ مکرمہ پہنچے ہیں سیدہ زینب دوڑ کے قریب آئیاں, فرمایا وے ابو العاص بھلا دس نام میرے بابا دا کی,
میرے ابا جی دا کی حال ہے؟ بڑے دن گزر گئے نے میں بابا دا دیدار نہیں کیتا۔ ابو العاص میرے بابا دا کی حال ہے؟ نی زینب نبی پاک نو اللہ نے بڑا شان دیتے ہی، اللہ نے بڑا مقام دیتے ہی۔ سیدہ زینب عرض کرتے ہیں ابو العاص جدو تو آن لگا سے میرے بابا نے کوئی پیغام تے نہیں دیتا؟ جی جی اے تھیلی بھی نبی پاک نے واپس کر دیتی ہے، زینب تیرا ہاتھ نبی پاک نے واپس کر دیتا ہے۔ سیدہ زینب نے آر ویکھیا نالے چمی جا رہی نے نالے روئی جا رہی نے، میں تے بڑی مشکل دے نال گل چوتاریا سی، مینوں پتہ سی میری ماں خدیجہ دا غار ہے پر میں خامد نو بھی آزاد کرانا سی۔ میرے نبی نے میری ماں دی نشانی دی کنی لاج رکھی ہے، میرے بابا نے کنی قدر کی دی ہے۔ اور کوئی پیغام؟ جی جی زینب ہے، آمینہ دلال نے فرمایا سی زینب نو مدینے ٹھور دینا، جدو تیاں دے ماپیاں دے گھر جانا ہوئے تیاں دے تے چاہی پورے نہیں ہوندے، تیاں دی تیریجیں پوریاں نہیں ہوندیاں۔ سیدہ زینب دا قافلہ چل پہ آوے، راستے دے اندر عباد بن اسود انتظار پہ کر دے، انہیں ویکھیا نبی دی بیٹی آ رہی ہے، نبی دی تھی آ رہی ہے، انہیں جنیزہ ماریا، سیدہ زینب دے پیٹ اندر نیزہ لگیا، سیدہ زینب زمین دے گر گئی، حمل ساکت ہو گیا، سیدہ زینب دی اکھاں برسی جا رہی ہیں، سادہ دوپٹہ اتارے ہے، اپنے لک دے نال بن لیا، مدینے دا سفر شروع کر دیتا ہے۔ ادھر میرے پیغمبر روزانہ انتظار کرتے ہیں کدوں میری بیٹی زینب آئے گی، کدوں میری دھی زینب آئے گی۔ جدو سیدہ زینب مدینے پہنچیاں اج نبی پاک نے ویکھیا زینب دے نٹھال آ رہی نے، نبی پاک اگے بڑے نے، سیدہ زینب نو سواری تو اتاریا تے سیدہ زینب دے جسم تے خون ہے، پیغمبر نے چوک کے سینے لا لیا، نہیں میری بیٹی زینب ہے، دس نا اتنا بڑا ظلم کنے کیتا ہے، اتنی بڑی زیادتی کنے کیتی ہے؟ میں محمد تے غیراں دیاں تیاں دا خیال کرنے والا، میں تے کافراں دیاں تیاں دیاں عزتاں دا بھی خیال کرنے والا، اج میری بیٹی نو کنے ستایا ہے، اج میری بیٹی نو کنے رلایا ہے۔ وہ نوجوانوں سیدہ زینب عرض کردی نے بابا عباد بن اسود نے نیزہ مارے ہے، امام کائنات دی اکھاں پرچی جا رہی ہیں، آقا فرماتے نے اللہ گواہ ہو جا، اللہ گواہ ہو جا، محمد نے تیاں دے دکھ بھی تیرے دین لی برداشت کر لے۔ قیمتی نبی کے قیمتی آنسو، امام کائنات دی اکھاں پر فرمایا میرے صحابہ عباد بن اسود بیت اللہ دے خلاف نال چمٹیا بھی مل جائے تینوں معاف نہ کرے، آج انہیں میری زینب نو ستائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا۔ سیدہ زینب جدو مدینہ منورہ دے اندر آئیاں، وقت گزر دیاں ایک ویلا انج آیا، حضرت جناب نا سیدہ زینب مدینی اندر نے ابو العاص گیا وے شام دے علاقے وال مکے والیاں دا سامان لین واسطے، مکے والے نو بڑے امانتدار جان دے سن، انہاں نے پیسے دے چھڑے نے ابو العاص شام دے اندروں قافلہ لے کے آ سامان دا، کسے دیاں کھجوراں لے کے آ رہے نے، کسے دے جوں لے کے آ رہے نے، کسے دا اور سامان لے کے آ رہے نے۔ ابو العاص چل دیاں جدو مدینہ منورہ دے قریب تو گزرے نے، ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار ابو جندر ایدیاں نظرہ پہ گئیاں نے، انہیں اور ساتھیاں نو نہ لے لیا، ابو العاص دے قافلے نو روک لیا، اے سارا سامان لٹ لیا، سارا سامان پکڑ لیا۔ ابو العاص نس دیاں نساں دیاں لک دیاں لکاں دیاں چل دیاں مدینہ منورہ دے اندر آگے رات دا خندیرہ چھایا ہوئے ہے، تے پتہ کر دیاں سیدہ زینب دے دروازے دے آ گئے نے، دروازے تے دستک دیجیے۔ سیدہ زینب فرماتی ہیں من دکل باب، کون دروازہ کھٹکھٹان والا؟ فرمایا میں ابو العاص آیا وا، میں ابو العاص آیا وا۔ سیدہ زینب نے دروازہ کھولیا، گھر دے اندر بٹھایا، ابو العاص خیر ہوئے، ادھی رات دے ویلے کیویں آئے؟ نی زینب میں شام دے اندروں قافلہ لے کے آ رہا سا، اے سارا قافلہ مکے والے آندا سی، انہاں دی امانت سی میرے کول، نبی دیاں یاراں نے حملہ کر کے اے سارا
काफिला लुट लिया वे और मैं मक्के वालियां नूं की मुंह विखावांगा। नी ज़ैनब अगर दिन चढ़ गया मैनू किसी ने पनाह ना दी फिर हो सकता है नबी दा यार तो मैनू कतल ही कर देवे। अगर मैं कतल हो गया फिर मक्के वाले समझणगे कि शायद जान बुझ के सारा मनसूबा बने है। तवज्जो करना, गौर करना। फजर दी नमाज दा टाइम होया वे, नबी पाक मस्जिद नबी अंदर आए, इमाम कायनात ने जमात कराई। जदों सोने पैगंबर ने सलाम फेरिया, सज्जदा ज़ैनब पर्दे अंदर आईया ने दरवाजे दे करीब खड़ियां हो गईयां। फरमादियां ने लोगो मैं अबूल आस नूं पनाह देना चाहनी हां, मैं अबूल आस नूं पनाह देना चाहनी हां। मेरे पैगंबर ने सलाम फेरिया। आका फरमाते ने मेरे सहाबा तुसी सुनिया जो मैं सुन चुके हाँ। जी जी सुनिया सुनिया गए। आका फरमाते ने ओ मेरे यारो इस गल दा इस तो पहला मैनू भी नहीं सी पता कि अबूल आस आ चुके आवे ते जनाब पनाह देना ते आम मुसलमान दा भी हक है। अगे तुहाडी मर्जी। साहबा ने आके सोने जिवें तुसी राजी। इमाम कहना सैयदा ज़ैनब कोल आए। आका फरमाते ने नी ज़ैनब अबूल आस दी मेहमान नवाजी करी, अबूल आस दा ख्याल करी पर अपना बिस्तर एदे तो अलग रखी क्योंकि तेरे वास्ते हलाल नहीं है। तो मुसलमान है कि काफर है। नबी पाक ने इतनी बात आखी। जी अब्बा जी मैं हाज़र हाँ। बाबा जी एक गल अर्ज करनी सी। इमाम कायनात फरमाते ने जी मेरी बेटी ज़ैनब बोल। अब्बा जी अबूल आस किसे काम नाल आए ने। जी ज़ैनब दसना। अब्बा जी अबूल आस मक्के वालियां दा काफिला लेके जा रहे सन, तेरे तुहाडे यारां ने उस काफिले नूं लुट लिया वे। मैं चाहनी हां अबूल आस दा सामान वापस कर दिता जाए, मैं सदके जावां कुर्बान जावां। इमाम कायनात वापस आ गए मस्जिद अंदर, सारे साहबा नूं जमा कर लिया। आका फरमाते ने मेरे साहबा तुसी जानदे हो मेरा ते अबूल आस दा की रिश्ता वे की माना। ओए मेरे यारो जानदे हो ना ये ज़ैनब दा खामद थी अबूल आस और सैयदा खतीजा दा भांजा है अबूल आस। सैयदा खतीजा दा भांजा सैयदा खाला दा बेटा है। ओए मेरे साहबा अगर इहदा सामान वापस कर देवो ते तुहाडा एहसान होएगा, अगर सामान वापस कर देवो तुहाडा एहसान होएगा, अगर ना वापस करो ते तुहाडा हक है, तुहाडा हक है तुसी रख सकदे हो। लेकिन अगर तुसी वापस कर देवो ते जानदे हो ना मेरा ते अबूल आस दा की रिश्ता है। मैं सदके जावां नबी दियां यारां तो, मैं कुर्बान जावां मुस्तफा दे जान नसारां तो। इन्हां साहबा ने किसी उठ दा कड़ियाला भी कोल नहीं रखिया, किसी उठ दा चकावा भी कोल नहीं रखिया, सब कुछ लिया के हाजिर कर दिता। अबूल आस लैके मक्के पहुंचे, सारा माल लोकां नूं दे के वापस आ गए। आके कमली वाले दा कलमा पढ़ लिया। तवज्जो करना, गौर करना। वक्त गुजरदियां सैयदा ज़ैनब ने अल्लाह ने बेटा दिता है। ये बेटा अजे छोटा जिहा है, अजे छोटा जिहा बच्चा है ते जिंदगी ते मौत दी कशमकश अंदर है। मेरे महबूब पैगंबर मस्जिद नबी अंदर ने सैयदा ज़ैनब ने अपने गुलाम नूं भेजिया जल्दी जाना मेरे बाबा मुहम्मद नूं बुला के ले आ। जामिया तलीमुल कुरान अंदर आने वाले हो, तियां अगले घर अंदर ही होवैन। एदा खामन भी बड़ा ख्याल करदा है, सस ते सौहरा भी बड़ा ख्याल करते हैं। पर जदों भी बेटी परेशान होवे इनू अपनी मां याद आ जाती है, अपना बाप याद आ जाता है। सैयदा ज़ैनब फरमादियां ने मेरे बाबा नूं बुलाया जाए। इमाम कायनात नूं पैगाम पहुंचिया सोनिया सैयदा ज़ैनब दा बेटा जिंदगी ते मौत दी कशमकश अंदर है, तुहानू ज़ैनब बुला रही ने। आका फरमाते ने यार जा ज़ैनब नूं आखी सबर कर, ज़ैनब सबर कर। अल्लाह दा माल सी अल्लाह ने वापस ले लिया, अल्लाह दा माल सी अल्लाह वापस ले रहे ने। जदों गुलाम वापस गया सैयदा ज़ैनब ने सुनिया, फरमादियां ने मेरे गुलाम एक बार फिर जावी मेरे बाबा नूं आखी ज़ैनब कह रही है तुहानू अल्लाह दी कसम, तुहानू अल्लाह दी कसम एक बार जरूर आवो, एक बार जरूर आवो। क्योंकि धीआं दा दुख उन्नी देर हल्का नहीं हुंदा जिन्नी देर बाप दे सीने नाल लग के रो ना लैण। फरमादियां ने सोनिया तुहानू अल्लाह दी कसम एक बार जरूर आया जे। मेरे महबूब पैगंबर नूं पैगाम पहुंचिया। इमाम कायनात गए, नबी पाक ने वेखिया ज़ैनब रोई जा रही ने ते पुत्र गोदी अंदर है ते जिंदगी ते मौत दी कशमकश अंदर है। नबी
پاک نے دھی نوں روندیاں ویکھیا میرے پیغمبر دے صبر بھی دے بندن بھی ٹوٹ گئے اے بزرگو تسی جاندے ہو دھی روندی ہوے تے باپ دی اکھاں بھی بھرت جاندیاں نے پھر باپ دے صبر دے بندن بھی ٹوٹ جاندے نے جنہ بھی سخت دل باپ ہوے پر دھی نوں روندیاں برداشت نہیں کر سکدا دھی دی اکھاں دے آنسو برداشت نہیں کر سکدا امام کائنات نے اٹھائے اپنے نواسے نو سینے نال لایا بچے دی روح پرواز کر گئی امام کائنات فرماندے نی زینب صبر کر نی زینب صبر کر سجدہ زینب اٹھیاں نے نبی پاک دے گل نہ لگیاں دارو کتاب ہوئی جا رہی نے میرے مصطفیٰ نے حوصلہ دیتا اے وقت بھی گزر گیا پھر کچھ مہینیاں یا سالاں دے بعد سجدہ زینب وفات پا گئی میرے پیغمبر نو پتہ چلیا میری بیٹی زینب وفات پا گئی ہے امام کائنات فرماتے نے زینب نو اچھی طرح غسل دے آجے جدو غسل دیتا گیا میرے پیغمبر نے جنازہ پڑھایا امام کائنات جا رہے نے جدو سجدہ زینب اللہ دم دلتارے آ گیا نبی پاک دیا ہچکیاں بج گئی ہیں آپ فرماتے نے نہیں میری دکھی زینب ہے تو میری خاطر کنے دکھ برداشت کیتے کنیاں پریشانیاں برداشت کیتیاں اللہ میری زینب دے آل تے رحم کری اس میری دھی نے تیرے دین دی خاطر نیزے برداشت کیتے تیرے دین دی خاطر جدائیاں برداشت کیتیاں تیرے دین دی خاطر بڑیاں پریشانیاں ویکھیاں میرے مصطفیٰ کی روئے سارے صحابہ دا مجمعی رو پیا جدو محبوب نے فرمایا اللہ میری زینب تیرے کو آ چکی ہے جنہیں بڑے بڑے دکھ ویکھے نے اللہ میری بڑی بیٹی سی تے میری لاڈلی بیٹی سی پتر سارے پیارے ہوندے نے پر بڑا پتر ماپیاں دا خیال بھی بس اوقات رکھدا ہے تے ماپیاں نو پیارا بھی بڑا ہوندا ہے تیاں ساریاں پیاریاں ہوندیاں نے پر بڑی بیٹی نال بھی بس اوقات بڑی محبت ہوندی ہے بڑا خیال ہوندا ہے محبوب فرماتے نے اللہ میری زینب میری بڑی بیٹی سی نے بڑے دکھ ویکھے نے اللہ میری زینب دے حال تے رحم کر دے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا قیمتی نبی کے قیمتی آنسو امام کائنات کس کس موقع دے میرے پیغمبر دی اکھاں برس گئیاں امام کائنات صلی اللہ علیہ وسلم نے نبی پاک نو پتہ چلے آوے مکے والے لشکر لے کے آ رہے نے مقام احد اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو نال لے لیا صحابہ کرام کون سن جنہاں نے آکھیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون کون صحابہ نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ ایک شہزادہ وے ایدا نام حضرت مصعب بن عمیر پتہ ہے مصعب بن عمیر کون ہے مکے دا شہزادہ وے لمبیاں لمبیاں زلفاں رکھیاں نے مصعب بن عمیر نے بہترین خوشبو لگاندا ہے مصعب بن عمیر ریشمی لباس پہندا ہے مصعب بن عمیر بہترین سواری تے سوار ہوندا ہے مصعب بن عمیر جس بازار وچ بھی گزریا کردے سن مکے دیاں عورتاں اپنے مکاناں دیاں چھتاں تے چڑھ کے مصعب بن عمیر نو تکیا کردیاں سن مصعب بن عمیر انہاں شہزادیاں وچوں نے جنہاں دے بارے مثال دتی جاندی سی کہ فلاں بچہ تے منہ دے اندر سونے دا چمچ لے کے پیدا ہویا ہے مصعب بن عمیر جو دل کردا کھایا کردے سن جویں دا لباس دل کردا پہنیا کردے سن جویں دی سواری دل کردا استعمال کریا کردے سن نوکر چاکر نال ہویا کردے آخر مصعب بن عمیر نو رنگ چڑھ گیا صبغۃ اللہ ومن احسن من اللہ کی صبغہ اللہ تعالی دا رنگ چڑھ گیا نبی پاک دا کلمہ پڑھ لیا بے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر تو پہلا جدو نبی پاک نے ہجرت دی اجازت دی تھی حضرت مصعب بن عمیر تے اور صحابہ مدینہ منورہ پہلے پہنچ چکے نے نبی پاک دے استقبال کرنے واسطے پھر امام کائنات صلی اللہ علیہ وسلم مدینے آئے نبی پاک نے جدو مسجد نبوی اندر میرے پیغمبر تشریف فرمانے امام کائنات نے ویکھیا او نبی دے یار آ گئے نے انہاں دے اندر حضرت مصعب بن عمیر بھی نے حضرت مصعب بن عمیر
دے گل دے اندر حضرت مصعب بن عمیر دے گل اندر چمڑے دا لباس ہے، چمڑے دا لباس چمڑا اڑیا ہوا ہے، اینو بھی پیبند لگے ہوئے، ٹانکے لگے ہوئے اور کانٹیاں دے نال ایندے بٹن لگے ہوئے نے، کانٹیاں دے نال بٹن لگے نے۔ نبی پاک نے فرمایا مصعب تینوں وہ ویلا تے یاد آندا ہوئے گا جدو ریشمی لباس پہنیا کردا سے، تینوں وہ ویلا تے یاد آندا ہوئے گا جدو خوشبو لگایا کردا سے، تینوں وہ ویلا تے یاد آندا ہوئے گا جدو ناز و نخریاں دی زندگی گزاریا کردا سے۔ حضرت مصعب بن عمیر عرض کرتے نے سونیا وہ ساری زندگی تے میں جہالت اندر گزار دیتی ہے، سونیا میں اس زندگی اندر راضی ہاں، سونیا میں اس زندگی اندر خوش ہاں۔ وقت گزردیاں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ مقام احد اندر شہید کر دیتے گئے۔ جدو جنگ دا سما ختم ہویا وے آمینہ تے لاج فرماتے نے صحابہ دیاں میتاں اٹھاو نا، اج کر کے میتاں آ رہی نے، انہاں دے اندر جناب مصعب بن عمیر دی لاش آئی ہے۔ پیغمبر نے تکیا نبی پاک دیاں اکھاں برس گئیاں نے، اللہ رحم کری مصعب بن عمیر تے۔ اج کر کے جناب مصعب نو جدو کفن پہنایا گیا، کفن دا کپڑا اتنا غائب ہے اگر چہرے تے کر دے نے حضرت مصعب بن عمیر دے قدم ننگے ہو جاندے، اگر قدماں تے کر دے حضرت مصعب بن عمیر دا چہرہ ننگا ہو جاندا۔ نبی پاک دی ہچکیاں بچ گئیاں اور نبی پاک دے مکے دے صحابہ مہاجر صحابہ نو سارا پتا سی مصعب بن عمیر کس کرانے دا کیویں دی زندگی گزارن والا۔ او وقت بھی یاد آ گیا، اج اللہ دے اندر اترن دا وقت بھی یاد آ گیا۔ اتنا کفن بھی میسر نہیں کہ چہرے تے کیتا جائے اور قدماں تے کیتا جائے۔ پھر نبی پاک نے فرمایا چہرے تے کپڑا کر دے وہ، مصعب دے قدماں تے گھاس رکھ دے وہ، لاہ دے اندر اتار دے وہ۔ میرے پیغمبر آپ لاہ دے اندر اترے، آمینہ تے لال نے مصعب نو اتاریا تے نبی پاک دی ہچکیاں بچ گئیاں، اکھاں برس گئیاں۔ اللہ مصعب بن عمیر نے کیویں دا وقت گزارے ہے، آنسو میرے نبی دے۔ اوے نوجوانو نبی پاک صحابہ نال محبت کریا کردے سن، صحابہ دی جدائی دے میرے پیغمبر دے آنسو بہ جایا کردے سن۔ توجہ کرنا، غور کرنا، آنسو میرے نبی دے امام کائنات صلی اللہ علیہ وسلم دا نواس ہے، ایدا نام ہے جناب عبداللہ سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ دے بدن وچ پیدا ہوئے نے اور سیدنا عثمان دے بیٹے نے۔ سیدنا عثمان دے صحابہ دا شان کیا ہے، مقام کیا ہے، مرتبہ کیا ہے۔ حضرت عثمان، حضرت علی، حضرت حسن، حضرت حسین، حضرت عمر، حضرت ابو بکر، حضرت ابو ہریرہ، حضرت انس، نبی دے سارے یار ہی اللہ، نبی دے سارے کہیں آخدے نے 5 تن پاک، اسی آخدے نہیں یار اینا دماغ مخصوص نہ کر، سب تانی پاک، سب تانی۔ نبی دے 4 یار بھی پاک، نبی دے اہل بیت بھی پاک، نبی دیاں ازواج بھی پاک، نبی دیاں بنات بھی پاک، نبی دا بلال بھی پاک، نبی دا امیر معاویہ بھی پاک، نبی دا ابی سفیان بھی پاک۔ صرف 5 تن نہیں، محبوب دے سب تن ہی پاک۔ او دوزخ وچ نہیں سن دے، نہیں سن دے جڑے پاک نبی دے تابعدار جی، ابو بکر، عمر، عثمان و علی، عثمان و علی اے 4 نبی دے یار جی۔ ابو بکر میرے پیغمبر دا جنے بار نبوت چایا جی، او دیاں نیکیاں سب تو زیادہ جیے، پاک نبی فرمایا جی جیڑا چارہ نو نہیں مندا، جیڑا چارہ نو نہیں مندا سو رب دی او غدار جی۔ ابو بکر، عمر، عثمان و علی، عثمان و علی اے 4 نبی دے یار جی۔ گل سچی توانو دسنا وانا، بولا کہتی جھوٹ جی۔ آقا ہاتھ اٹھا کے منگ دے رے اللہ دے دے عمر فاروق جی، اللہ عمر سانو عطا کر دے مولا، عمر سانو عطا کر دے، سانو تنگ کر دے کفار جی۔
اللہ عمر سانو عطا کر دے سانو تنگ کر دے کفار جی ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سونا عثمان جی رب دی راہ دے وچوں مال دیون جدو سونا کرے اعلان جی جدو رب دی راہ وچ مال دیندے جدو رب دی راہ وچ مال دیندے ویندے رہ جاندے سی یار جی جدو رب دی راہ وچ مال دیندے ویندے رہ جاندے سی یار جی ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو جدو وچ میدان دے آمدے سی دیندے کافراں نو سی نسا یارو کئی ڈردے ہی نس جاندے کئی ڈردے ہی نس جاندے کئی بندے سی تابے ادار جی نبی پاک دے یاراں دا کوئی مقابلہ ہو سکدا نہیں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نواسے نے حضرت عبداللہ سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ دے بطن انہا دے بطن وچوں پیدا ہوئے نے تے رب دا کرنا انج ہویا سیدہ رقیہ چیچک دے مرض اندر مبتلا ہو گئیاں نے جدوں میرے پیغمبر نے بدر فتح کیتا وے اودوں سیدہ رقیہ بیمار امام کائنات نے فرمایا عثمان میری رقیہ دا خیال کرنا عثمان میری رقیہ دا خیال کرنا اللہ تینوں جہاد دا ثواب بھی عطا کرے گا میں محمد تینوں مال غنیمت بھی عطا کراں گا خدا دا کرنا انج ہویا وے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ نے فتح نصیب فرمائی ادھر سیدہ رقیہ اپنے بابا دے حق اندر دعا کردیاں سیدہ رقیہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے نبی پاک اللہ نے فتح نصیب فرمائی امام کائنات مدینے وال آ رہے نے آقا فرماندے نے اسامہ بن زید جی سونیا کیا ڈرے فرمایا جلدی جا مدینے اعلان کروا دے اللہ نے محمد نو فتح عطا فرمائیے اللہ نے محمد نو کامیابیاں عطا فرمائیاں نے اور مدینے دے مرد بھی باقی آ گئے مدینے دی عورتاں بھی باقی آ گئیاں مدینے دے بچے بھی باقی آ گئے مدینے دے بزرگ بھی باقی آ گئے سارے لوگ جدوں میرے پیغمبر قریب پہنچے نے لوکی کئی جا رہے نے سونیا مبارک ہوئے محبوبہ مبارک ہوئے میرے پیغمبر نو ویلکم کر رہے نے امام کائنات بار بار مجمع اندر نظر مار دے نے میرے پیغمبر نو دو ہستیاں نظر کوئی نہ آئیاں سیدہ رقیہ بھی نظر نہیں آئیاں سیدنا عثمان بھی نظر نہ آئے آقا فرماندے نے خیر ہوئے اتنے بڑے خوشی والے دن میری رقیہ نہیں آئی میرا عثمان نہیں آیا ہوئے میرے یارو پتہ کر کے آو حضرت عثمان دا کہ دے رقیہ دی طبیعت زیادہ خراب دے نہیں ہے ایک نبی پاک دا یار گیا وے تھوڑی دیر دے بعد واپس آیا جدو واپس آیا تے اکھاں برس گئیاں نے آقا فرماندے نے خیر عرض کردے سونیاں کی پوچھ دے ہو محبوبہ سیدہ رقیہ تے اللہ نو پیاریاں ہو گئیاں نے حضرت عثمان کو نو جنت البقیع اندر دفن کرن گئے نے سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا تے اللہ نو پیاریاں ہو گئیاں نے حضرت عثمان دفن کرن واسطے گئے نے میرے پیغمبر دی ہچکیاں بج گئیاں پیغمبر دیاں خوشیاں غم اندر تبدیل ہو گئیاں تیاں والے ہو تیاں دا پیار کریا کرو تیاں دا خیال کریا کرو مگرو نہ لایا کرو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے نہیں رقیہ تھوڑی دیر انتظار کر لیندی رقیہ ویکھدی تے صحیح اللہ نے تیرے باپ نو کیویں عزت عطا کیتیاں نے اللہ نے تیرے باپ نو کیویں کامیابیاں عطا کیتیاں نے آقا فرماتے نے میرے یارو آؤ نہ میری بیٹی رقیہ دی قبر تے ہو کے آئیے نبی پاک چل دیا قبرستان پہنچے نے حضرت عثمان والے مٹی درست کر رہے نے نالے اکھاں دے وچوں آنسو جاری نے امام کائنات
آپ نے عثمان کو دلاسا دیتا پر میرے مصطفیٰ دیاں بھی ہچکیاں بچ گئی جدو تھی دی قبر ویکھی نبی پاک بیزاروں کی داروں لگے صحابہ بیان کر دے رہے پیغمبر دی داڑھی دی اندروں بھی قطرے آنسوان دے زمین تے گر رہے سائے اتنا روئے میرے مصطفیٰ اتنا روئے میرے پیغمبر امام کائنات فرما دے عثمان صبر کر اللہ بہتر کرے گا ایک دو سالہ دے بعد نبی پاک نے دوسری بیٹی سیدہ ام کلثوم دا نکاح حضرت عثمان نے کر دیتا گئے تے حضرت عبداللہ عثمان دے کول ہویا کر دے سن جدوں دوسری خالہ آ گئی گھر اندر ماں دے بعد ماں والا مقام خالہ ہی دیتا کر دیے خالہ ہی اپنے بھاجیاں دا خیال کریا کر دیے خالہ ہی اپنے بھاجیاں نال محبت کریا کر دیے سیدہ ام کلثوم نے حضرت ام کلثوم نے عبداللہ نو سینے لایا عبداللہ اج دے بعد میں رقیہ والا تینوں پیار کراں گی رقیہ دی طرح تیرا خیال کراں گی وقت گزردیاں ایک دن جو یار حضرت عبداللہ گھر اندر کھیڈ رہے سن تے گھر اندر مرغیاں رکھیاں ہوندیاں نا ایک لڑاکا مرغا بھی گھر اندر ہے چھوٹا جہا بچہ عبداللہ اس مرغے دے نال کھیلن لگ گیا مرغے نے زور نال چونج ماری اتنی زور دی چونج ماری حضرت عبداللہ نبی پاک دا نواسا اے اکھ دا ڈیلا پانی بن کے باہر بایا آیا اکھ دا ڈیلا ختم ہو گیا اے زخم بن گیا زخم بڑھدیاں چہرے تے سوزش آ گئی وہ یار جان دے ہونا اے سفر کرنے ہیں موٹر سائیکل دے اکھ اندر پونی پہ جائے اکھ دے اندر کوئی روڑ پہ جائے اکھ دے اندر کوئی سرہ پہ جائے تے بندے دا دماغ بھی ہل جاندہ ہے تے بندے تو سفر بھی نہیں ہوندہ کچھ نظر بھی نہیں ہوندہ پاہمیں جنہ بھی طاقتور ہوئے عبداللہ تے چھوٹے تے بچے سائے عبداللہ تے جان تے بن گئی چہرے تے سوزش آ گئی چند دنہ تے بعد اے صحیح تکلیف اندر عبداللہ فوت ہو گئے میرے مصطفیٰ نو خبر پہنچی سونے تہاڈی بیٹی رقیہ دا پتر عبداللہ وفات پا گیا ہے امام کائنات آئے نبی پاک دی اکھاں برس گئیاں فرمایا عبداللہ تو میری رقیہ دی نشانی سے تینوں ویکھدا سا مینوں میری رقیہ یاد آ جایا کر دی اج کر کے حضرت عبداللہ نو غسل دیتا گیا کفن دیتا گیا نبی پاک نے جنازہ پڑھایا تے پیغمبر دی ہچکیاں بج گئیاں پھر اج مصطفیٰ نے اپنے نواسے نو اپنے ہتھاں تے چکے گئے میرے پیغمبر اگے اگے جا رہے ہیں صحابہ پیچھے پیچھے جا رہے ہیں حتیٰ کہ امام کے نام دے رون دی آواز بلند ہو گئی رون دی آواز بلند ہو گئی صحابہ بھی رون لگ گئے ایک صحابی قریب آیا سونے سانو تے رون تو منع کر دے جائے آقا فرماتے نے میں رون تو منع نہیں کردا میں نوحے تو منع کی کرنا وا میں وین کرن تو منع کرنا وا اے رونا تے دل دے نرم ہون دی علامت ہے جے میں عبداللہ تے نہ رواں تے کدے تے رواں عبداللہ دی ماں پہلے دنیا تو ٹر گئی عبداللہ تے پہلے یتیمی دی زندگی گزار رہا سی آج عبداللہ بھی اللہ نو پیارا ہو گیا ہے امام کائنات نے آپ اللہ اندر اتاریا میرے پیغمبر نے آپ قبر تے مٹی دیتی فرمایا اللہ عبداللہ نو اے دی ماں رقیہ دے نال ملا دے توجہ کرنا غور کرنا قیمتی نبی کے قیمتی آنسو امام کائنات دی اکھاں کس موقع دے برسیاں بڑے بڑے موقع پر آخری بات توجہ سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے جو بیت اللہ فتح کیتا اللہ تو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اللہ سارے نو لے جائے اللہ چھتی لے جائے اللہ فریج لے جائے تھے اسے سال لے جائے اینیاں مینن توڑیاں تصویرہ بھی نہیں بنیاں پاسپورٹ تو بعد دی گل اچھی اخوان جانا مکے مدینے ٹلی جی آمین مکے جانو تسی ترس رہے ہیں تڑپ رہے ہیں ہر وقت حسرت ہوندی یا اللہ وہ کیڑا وقت ہوئے تیرا شہر مکہ ہوئے اور تیرے نبی دا شہر مدینہ ہوئے اللہ مدت گزری سکھ دیا نا جو کی سانگ بنان نو جی کردا تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اٹھے عمرہ لنگھان نو جی کردا اللہ سب نو مدینے بھی لے جائے مکے بھی لے جائے
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کائنات نے بیت اللہ فتح کیتا. بیت اللہ فتح کرن دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 14,000 دا لشکر لے آوے امام کائنات طیف دی طرف چلے گئے نے. جدو طیف دا علاقہ بھی فتح کر لیا اور بھی بہت سارے علاقے فتح کر لے, بہت سارا مال غنیمت ہاتھ آیا. نبی پاک جانانہ دے مقام تے آئے نے. انج کر کے مکے دے چودھری جنہ آج ہی کلمہ پڑھے آیا چاند دن پہلے کلمہ پڑھیا یعنی ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ اور بھی صحابہ اکرام جناب نہ آ گئے. انج کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو میرے محبوب پیغمبر نے بڑا مال دیتا مکے والیاں نو. کسے نو 100 اٹھ دے چھڑیا, کسے نو 40 کی رات سونا دے دیتا, کسے نو نبی پاک نے ہیرے جواہرات دے دیتے, کسے نو بکریاں دا ایّر دے دیتا. بڑا مال تقسیم کیتا, بڑا مال. کسے نے آکھیا سونیا مینوں 100 اٹھ دیتا جے, 40 کی رات سونا دیتا جے, اے میرا پتر بھی ہے نبی پاک دے پتر نو بھی انہاں دے رہنے, اے میرا پوترا بھی ہے نبی پاک دے پوترے نو بھی انہاں دے رہنے. کوئی بکریاں لے کے جا رہے آوے, کوئی اٹھ لے کے جا رہے ہیں, کوئی سونا لے کے جا رہے آوے, کوئی درم تے دینار لے کے جا رہے آوے. میرے پیغمبر نے آج ایک گل کی تھی امام کائنات نے مہاجرین دے اندر سارا مال تقسیم کری جا رہے نے, انصار پیچھے کھڑے ویکھی جا رہے نے. جدو انصار ویکھدے رہے تے دل ہی دل اندر سوچن لگے عجیب گل ہے جنہ گھروں کٹ دیتا سی, جنہ دھکے دیتے سن, جنہ پتھر مارے سن, جنہ نبی دی دھی نو ستایا سی, جنہ حمدہ دا مسئلہ کیتا سی, جنہ مصعب بن عمیر نو سولی چڑھایا سی, اج انہاں نو نبی پاک اتنا مال دے رہے نے. اسی گھر بھی نبی پاک نو دیتے, اسی شہر بھی نبی پاک نو دیتا, اسی نبی پاک نو سینے بھی لایا, اسی نبی پاک دا کلمہ بھی پڑھیا. اج امام کائنات نے سانو کچھ نہیں دیتا. اے دا مطلب ہے اپنے اپنے ہوندے نے, اپنے اپنے ہوندے نے. ایک انصاری بول پیا, انہیں آکھیا نبی پاک انصاف نہیں کر رہے, پیغمبر نے ساڈا خیال نہیں کیتا, پیغمبر نے ساڈی قدر نہیں کیتی. اے پیغام میرے مصطفیٰ تک پہنچیا. امام کائنات پریشان ہو گئے, آپ دے چہرے دا رنگ بدل گیا. امام کائنات فرماندے نے اوے میرے انصاریو جی سونیا کیا ڈرے, فرمایا تسی فلاں مقام تے جمع ہو جاؤ. جدو انصاری اس مقام تے چلے گئے 2-4 مہاجر بھی چلے گئے. پھر نبی پاک نے حکم دیتا خبردار مہاجر کوئی نہ جائے, انصاری چلے جاویں. جڑے چلے گئے انہاں نوں اجازت ہے. نبی پاک اس جگہ تے آ گئے علیحدہ, مہاجرین تو دور آ گئے, انصاریاں نوں علیحدہ کر لیا. میرے پیغمبر نے خطبہ شروع کیتا. آقا فرماندے نے انصاریو اے گل سوچ رہے ہو کہ مکے والیاں نے مینوں کڈیا, تسی مینوں زمین دتی, مکے والے نے پتھر مارے, تسی مینوں سینے لایا, مکے والے نے گالاں کڈیاں, تسی میرا کلمہ پڑھیا. اے گل سوچ رہے ہو نا. انصاری کوئی نہ بولیا. آقا فرماتے نے سچ دسو, سچ دسو, میں محمد تانوں روکاں گا نہیں, میں محمد تانوں ٹوکاں گا نہیں. جیڑی گل تواڈے ذہن اندر کہہ دیو اور مینوں یقین ہے انصاری جھوٹ نہیں بولن گے, جو بھی کہن گے میں محمد سچ ہی جانا گا. ایک صحابی کھڑا ہویا, جی جی سنیا اسی کس مقام تے تواڈا ساتھ نہیں دیتا, بدر اندر بھی جانا قربان کیتیاں, احد اندر بھی جانا قربان کیتیاں, تبوک اندر بھی جانا قربان کیتیاں, محبوبہ ہر موقع تو تواڈے نال رہے ہاں, پر اج تسی سب کچھ مکے والیاں نوں لٹا دیتا ہے. امام کائنات فرماتے ہیں لوگوں سن لو, جو قدر انصاریاں دی مہاجرین دی نہیں ہو سکتی. اوے انصاریو اگر اللہ ساری دنیا نو توڑ دے, ساری دنیا ایک پاسے چلی جائے, انصار دوسرے پاسے ٹور پوے, میں محمد بھی انصاریاں دے راستے تے چل پواں گا, میں محمد بھی انصاریاں دے راہ تے چل پواں گا. اوے انصاریو کیا تسی ایک گل پسند نہیں کرتے مکے والے اٹھ لے جاویں, مکے والے بکریاں لے جاویں, مکے والے گاواں لے جاویں, مکے والے درم تے دینار لے جاویں, اور مدینے والے محمد لے جاویں, مدینے والے محمد لے جاویں. اوے میرے انصاریو خبردار انج دی گل نہ سوچیا جے, بلکہ سن لو انصاریو میں تے دعا کرنا اللہ انصاریاں تے بھی رحم کر دے, انہاں دیاں پتراں تے بھی رحم کر دے, انہاں دیاں پوتریاں تے بھی رحم کر دے. اوے انصاریو اگر تسی گڑے اندر جاؤ گے میں محمد تواڈے نال گڑے اندر جاواں گا. پھر انج آ کے انصاریاں نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا, 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا,
ساڈی ونڈ محمد آیا جنہیں اللہ نال ملانا لوگ گھرانوں لے کر جاویں اونٹ بکریاں گائیں لوگ گھرانوں لے کر جاویں اونٹ بکریاں گائیں اساں گھرانوں لے کے جائیے حوضے کو سردا سائیں ہائے ہائے نبی پاک اتنا روئے آپ دی ہچکیاں بج گئیاں حتیٰ کہ انصار بھی رون لگ گئے فرمایا انصاری ہوئے خیال کیتا جے میں تو نہ چھڑ جانے کئیاں نے آکھیا نبی پاک ان مکے ہی رہ جان فرمایا نہیں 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 جنہاں میری قدر کی تھی میں محمد انہاں دی بے قدری کر سکنا تسی میرے لئے جو کچھ لٹایا میں محمد دیکھ کے لمحہ نہیں بول سکدا اس لیے محبوب دنیا تو جان لگے نا آپ دی اکھاں برس رہیاں نے بڑیاں وصیتاں فرمائیاں انہاں وچ ایک وصیت فرمائی اوئے میرے صحابہ انصار دا خیال کریا جی انصار دا خیال کریا جی اوئے میرے صحابہ میں محمد تو انو حکمن کہہ رہے ہیں انہاں کوئی غلطی بھی ہو جائے تو رب دی رضا لئی معاف کر دیا جے میں محمد پہلے ہی معافی نامہ تو انو دے کے جا رہے ہیں انصاراں نو کچھ نہ کھیا جے لڑ پین تماچا مار دین ہاتھ نہ چایا جے کوئی چیز لے لین واپس نہ منگیا جے کسے راستے دے کسے گھر اندر چلے جائیں گھر بھی چھوٹنا کڈیا جے دنیا بڑھتی جائے گی انصار کٹ دے جان گے اوے میرے دوستو نبی پاک کس موقع تے نہیں رہے ایک بار جو ہے سورج گرن لگے سورج گرن آج کل تو سورج گرن لگے نا اسی ٹی ویاں تے اودیاں موویاں ویکھنے ہاں کئی تصویراں بناندے نے کئی ہس رہے نے اج سورج انہاں نظر آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے سورج گرن لگے محبوب دے دور اندر محبوب نے صحابہ نو اعلان کیتا مسجد اندر آئے نبی پاک نے 2 نفل نماز پڑھی اور آپ نے قیام اتنا لمبا کیتا کئی صحابہ غش کھا کے زمین تے گر گئے پھر رکوع اتنا لمبا کیتا پھر اتنا ہی لمبا سجدہ کیتا پھر نبی پاک سجدے اندر رو رو کے ہچکیاں بج گئیاں میرے پیغمبر دیاں نلے کہ اللہ تو میرے نال وعدہ کیتا سی میرے ہوندیاں میری امت تے عذاب نہیں آئے گا اللہ تو وعدہ کیتا سی میری امت تے عذاب نہیں لے آئے گا اللہ آج اس پریشانی تو محفوظ رکھ لا اتنا روئے نبی پاک حتیٰ کہ محبوب نے سلام پھیریا اللہ نے سورج گرن ختم فرما دیتا طریقہ دے بھی ایمیں دا مسئلہ بنے تو مسجد آؤ اجی تصویراں کھچنے ہیں کیمرے اندر بڑے جناب ایک دو جو کئی بندے آ لاؤ جی سورج گرن لگیا ہوئے کئی بندے پچھلے دنوں لگے نا تے کئیاں نے میرے فون کیتا قاری صاحب جے عورت دے اللہ نے فضل کیتا بچی بچہ ہونا ہوئے تے سنے سورج گرن لگے تے پھر انہوں گھر وچ ٹرنا پھرنا چاہیے وہ لیٹے نہ کتے بچے دی شکل نہ بدل جائے یا انج دے خیالات میں آخر پھر تو کوئی مشرکانہ عقیدہ ہو گیا بھی سورج نفع نقصان دیندا ہے سورج نفع نقصان دیندا ہے نفع نقصان کون دیندا ہے اللہ تے جی سورج گرنتا ہوندا ہے اللہ دیاں نشانیاں وچ ایک نشانی تاکہ اللہ دے بندے اللہ دی طرف لوٹن ایک کسی نوں نقصان دین واسطے نہیں ہوندا کوئی مسئلہ نہیں اگر ایویں دا موقع آئے اور ٹرن پھرن دا کوئی قرآن و حدیث وچ حکم نہیں کئی آکھدے نے چھری ہاتھ وچ ہونی چاہیے کئی آکھدے نہیں لویا کول ہونا ہی نہیں چاہیے انج دیاں فضول گلاں جہالت والیاں ہندوؤں والیاں رسماں تے سوچاں انہاں نوں ختم کرو اپنی سوچ بھی محمدی بناؤ اپنا طریقہ بھی محمدی بناؤ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوانا